السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ألا لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى قال النبي صلى الله عليه وسلم رؤيا الأنبياء حق أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کا جگانا یاد رکھا اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا تھا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دنیا کے نئے نئے نغمے سیکھے عقبا کا ترانہ بھول گئے واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وڈیائی یکتائی بادشاہی شہنشاہی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے جو ساری کائنات کا خالق مالک فعال لما یرید علی کل شیء قدیر ہے جس اللہ دی توفیق نال اسی اللہ دے گھر دے اندر حاضر ہوئے رب العالمین کو دعا ہے اللہ ساڑی اس حاضری نو قبول فرما کے نجات دا ذریعہ بنائے پچھلے سارے گناہ معاف فرمائے آنے والیاں مصیبتاں پریشانیاں تو نجات عطا فرمائے بے شمار لا تعداد درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تہاڑے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت بخشش دی دعا صحابہ کرام تابعین اعظام اہل بیت بزرگان دین اولیاء کرام رحمہم اللہ دی ذات واسطے صاحبوں ساتھیوں عزیز دوستوں بزرگوں بھائیوں معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں اللہ مالک کے دعا ہے کہ اللہ رب العالمین اپنے قرآن اور نبی دے فرمان تے سانو
چلن دی عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ گزشتہ جمعے دے اندر میں اس چیز دی وضاحت کی تھی کہ رؤیا الانبیاء حق، انبیاء دا اعزاز ہے کہ انبیاء دے خواب سچے ہوندے نے، اور اے خواب دے اندر اللہ دی طرفوں انہاں نو حکم ہوندا ہے، اور خواب دے اندر جو حکم ہوئے وہ بھی وحی الہی ہوندی ہے جدی تکمیل ضروری ہوندی ہے۔ یہ انبیاء دا ایک اعزاز ہے، خاص مقام ہے۔ اور اج دے اس خطبہ جمعہ دے اندر جس چیز نو بیان کرن دا ارادہ کرنا، وہ نبی علیہ الصلوۃ والسلام دا وہ خواب جو صحیح بخاری دے اندر موجود ہے۔ قرآن مجید فرقان حمید اے دی روشنی چوں تین انبیاء دے خواب اور انہاں دا سچ ہونا گزشتہ جمعے بیان کیتا۔ سیدنا یوسف علیہ السلام، سیدنا ابراہیم علیہ السلام، اور میرے تواڈے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، تین انبیاء دے خواب اور انہاں دا برحق ہونا قرآن مجید فرقان حمید دی روشنی چو بیان کیتا۔ تو آج انشاءاللہ اس خطبہ جمعہ دے اندر صحیح بخاری چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک خواب بیان کرنا چاہنا۔ سیدنا سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی اے عادت مبارکہ ہویا کر دی کہ آقا علیہ الصلوۃ والسلام جدو صبح دی نماز پڑھا لیندے تو صحابہ کرام کو پوچھ دے کسی نو کو خواب آئی ہے، تو اگر کوئی صحابی کہہ دینا کہ ہاں اللہ دے نبی مینوں خواب آئی ہے، تو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے حکم نال اس دی تعبیر فرما دیں۔ اور اسی طرح حسب معمول، حسب عادت ایک دن اللہ دے نبی علیہ السلام نے صبح دی نماز پڑھائی، نماز تو فارغ ہوئے، صحابہ کرام کو پوچھیا کیا کسی نو خواب تے نہیں آئی؟ کوئی صحابی بولیا نہیں۔ تو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اج میں تانوں اپنی خواب سنانا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی خواب سنائی جو صحیح بخاری دے اندر موجود ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں ستا ہویا دو آدمی آئے نے، انہاں دونوں نے مینوں اٹھایا ہے اور میرے بازو تو پکڑیا ہے، اور مسنوں کہن لگے آقا اج تہانوں اسی سیر کرانی ہے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام نو عرض مقدس دی طرف لے چلے نے، تو میرے تواڈے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں دونوں نے مینوں پکڑے آئے، عرض مقدس دی طرف لے کے جا رہے نے۔ اسی چل دے ایک ایسے مقام تے پہنچے ہاں، آقا فرماندے نے میں دیکھیا ایک بندہ بیٹھا ہوا ہے، دوسرا بندہ اندے سر تے جو کھڑا ہے، انہیں ہاتھ دے اندر ایک کنڈی پکڑی ہوئی ہے، لوہے دا آنکڑا پکڑیا ہوا ہے، انج اس دے باش دے اندر ڈال کے گدی تک چیردہ جا رہے آئے۔ اور ایک اور حدیث نال ملائیے تو بات سمجھ وچ آ جائے، دوسری حدیث ملائی تو وہی آدمی جڑا ایک کنڈی دے نال او دی باش نو بھی چیردہ ہے، او دی گدی تک، او دے نتھنے نو بھی او دی گدی تک چیردہ ہے، او دی اکھ دے اندر بھی ڈالدا ہے تے گدی تک چیردہ چلا جاندا ہے۔ ایک پاسوں اے عمل کردا ہے، دوسرے پاسے شروع ہو جاندا ہے، دوسرے پاسے بھی اے عمل اسی طرح کردا ہے، باش نو چیردا ہے، پھر نتھنے نو چیردا ہے، پھر اکھ نو چیردا ہے، اے دوسرے پاسے چیر رہا ہے، پہلا پاسا پھر صحیح ہو جاندا ہے، اے ادھروں چیر کے پھر اس والی سائڈ تے آ جاندا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے
میں دیکھیا تے بطور تعجب کیا سبحان اللہ. پھر آقا علیہ السلام فرماندے نے ما ہازانی انہاں دا کی ماجرا ہے کی معاملہ ہے اے اس نو سزا کیوں دے رہا ہے اللہ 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 انہوں اے سزا کیوں مل رہی ہے. تے او دونوں جو میرے نال آدمی نے کالا لی انطلق مینوں کہندے نے اگے چلیے فن تلکنا اسی پھر اگے چلنا شروع کر دینے ہم. چل دے ایک اور مقام تے پہنچے ہم تو میں کی دیکھیا ہے ایک بندہ گدی دے بل زمین تے لیٹیا ہویا ہے, دوسرا بندہ اون دے سر تے کھڑا ہے, اون دے ہاتھ دے اندر وزنی پتھر ہے پہاڑی پتھر ہے اے دے سر تے ماردا ہے اے دا سر چورا چور ہو جاندا ہے ریزا ہو جاندا ہے تے پتھر لڑک کے تھوڑا جہا دور چلا جاندا ہے. اے آدمی پتھر لین جاندا ہے اے دے آدیاں نو اے دا سر پھر صحیح ہو جاندا ہے اے پھر پتھر ماردا ہے ان دا سر پھر ریزا ہو جاندا ہے. آپ علیہ السلام فرماندے نے سبحان اللہ تعجب دے نال آقا سبحان اللہ پڑھ دے نے تے پھر نبی علیہ السلام پوچھ دے نے ما ہازانی. آقا علیہ السلام فرماندے نے انہاں دا کی معاملہ ہے. فرمایا نبی علیہ السلام نے اینو اے سزا کیوں مل رہی ہے تے جڑے بندے دو میرے نال نے او مینوں کہندے نے انطلق آگے چلیے فن تلکنا اسی پھر اگے چلنا شروع کر دینے ہم. چل دے ایک اور مقام تے پہنچ جانے ہم. اوتھے میں کی ویکھیا ہے ایک گڑا ہے جو تنور نما او دا نیچے والا حصہ او بھی کھلا ہویا ہے اوپر والا بھی حصہ کھلا ہویا ہے لیکن اوپر والا حصہ جڑا ہے او تنگ ہے نیچے والا کھلا ہویا ہے. تنور نمائے او دے وچ ننگے مرد تے ننگیاں عورتاں نے تے اگ نیچے بل رہی ہے. اگ دا جدو او لمب تھوڑی جی اوپر ہوندی ہے اے انج لگدا جویں اس گڑے تو باہر گر جان گے لیکن او باہر نہیں گر دے. اگ تھوڑی جی ہلکی ہوندی ہے او دی لمب مٹھی ہوندی ہے اے آدمی پھر وچ ہی گر جاندے نے. آپ علیہ السلام فرماندے نے انہاں دا کی معاملہ ہے انہاں نو سزا کیوں مل رہی ہے تے پھر مینوں او دوویں بندے ایہو ہی گل کہندے نے انطلق محبوب سونیا اگے چلیے. نبی علیہ السلام نے فرمایا اسی پھر اگے چلنا شروع کر دینے ہم. چل دے ایک اور مقام تے پہنچنے ہم. اوتھے میں کی دیکھیا ایک خون دی نہر ہے او دے وچ ایک آدمی اس دے کنارے تے کھڑا ہویا ہے او دے سامنے پتھر پے ہوئے نے. اے درمیان والا آدمی چلدا جدوں دے قریب آندا ہے اے او دے منہ تے ایک پتھر ماردا ہے. اے بندہ پھر اسے مقام تے پہنچ جاندا ہے نہر دے درمیان دے اندر. نبی علیہ السلام نے فرمایا انہاں دا کی معاملہ ہے. او آدمی کہندے نے اگے چلیے. نبی علیہ السلام فرماندے نے میں اور اگے چل پینا وا. چل دے اسی ایک سر سبز و شاداب باغ دے قریب پہنچ جانے ہاں. او باغ او دے اندر ایک بہت بڑا درخت ہے اور اس درخت دی جڑ دے نال ایک بزرگ آدمی بیٹھے ہوئے نے. چند بچے بھی ہوندے آس پاس بیٹھے ہوئے نے اور اس درخت دے قریب ایک بندہ اگ نو جلا رہے آئے. آقا علیہ السلام فرماندے نے مینوں انہاں نے اس درخت دے اوپر چڑھا دیتا ہے. میں اس درخت تے چڑھنا وا جدوں دے درمیان دے اندر پہنچنا وا ایک بڑا بہترین خوبصورت نما کمرہ مینوں نظر آندا ہے. جس جیا خوبصورت کمرہ میں اج تک نہیں دیکھیا. آپ علیہ السلام نے فرمایا او دے اندر مینوں داخل کیتا گیا تے میں دیکھیا او دے چ جوان مرد جوان عورتاں اور اسی طرح بوڑھے مرد او دے اندر بچے بھی نے تے نبی علیہ الصلوۃ والسلام نو او دے چوں نکالیا
اور آپ علیہ السلام نو ایک اور درخت تے چڑھا دیتا ہے. آقا فرماندے نے اس درخت تے جدوں میں چڑھیا درمیان چ پہنچیا ایک کمرہ ہے, اس کمرے دے اندر میں جدوں داخل ہویا اس کمرے دے اندر جوان اور بوڑھے مرد نے. تو آپ علیہ السلام نو اے سارا منظر جدوں دکھایا گیا نا تے نبی علیہ السلام فرماندے نے اج تسی مینوں سیر بڑی کرائی ہے, ذرا مینوں ایدی تفصیل بھی دس دیو, ایدی وضاحت بھی دس دیو جڑی اج تسا مینوں سیر کرائی ہے. اور جو مناظر میں دیکھے جو منظر دیکھے انہاں دی وضاحت دس دیو, انہاں دی تفصیل دس دیو. اے دونوں آدمی کہندے ہاں ہاں اسی تانوں ضرور دی تفصیل دساں گے. انہاں چوں پھر انہاں نے دسنی شروع کر دیتی تفصیل نبی علیہ السلام نو. تے آقا علیہ السلام نو کہن لگے او آدمی کہ جس آدمی دیاں باچھاں چیریاں جا رہیاں نے, جس آدمی دے نتھنے چیرے جا رہے نے, او آدمی جس آدمی دے جناب اکھاں نو چیریا جا رہا ہے, نبی علیہ السلام نو دسن والے دس دینے اے او بندہ ہے جڑا جھوٹ بولدا ہے, اینو اے جھوٹ دی سزا دتی جا رہی ہے, جھوٹ دی سزا دتی جا رہی ہے. دوسرا آدمی جدا سر کچلیا جا رہا ہے, اے ایسا بندہ ہے جڑا قرآن تو غافل تے نماز تو غافل. نبی علیہ السلام نو دسیا گیا اے ایسا آدمی ہے جنہیں قرآن یاد کیتا ہے پھر قرآن نو بھلا دیتا ہے. اے قرآن نو بھلا دین والا رات بھر سویا رہندا ہے اور فرضی نماز تو بھی سو جاندا ہے. وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ اے قرآن بھلان والے دی سزا ہے, اے قرآن تو غافل بندے دی سزا ہے, اے نماز تو غافل بندے دی سزا ہے. آقا علیہ السلام نو دسیا گیا او آدمی جڑا تسی خون دی نہر دے اندر دیکھے آئے, فرمایا اے سود کھانے والے دی سزا ہے. پھر آپ علیہ السلام نو دسیا گیا تنور نما گڑا جڑا جہنم دا او دے وچ بیبیاں بھی سڑ رہیاں مرد بھی سڑ رہا. اللہ اللہ اللہ. آپ علیہ السلام نو دسیا گیا اے زانی مرد نے زانی عورتاں نے. اور معراج النبی نبی علیہ السلام نو جدو کرائی گئی معراج دی رات آپ علیہ السلام نے دیکھیا. آقا فرماندے نے میں کچھ مرداں نو دیکھیا بیبیاں نو دیکھیا, اونا دے سامنے ہانڈیاں دے اندر گوشت صحیح بھی پیا ہے, سڑیا گلیا بدبودار بھی پیا ہے. یہ سڑیا گلیا گوشت کھا رہے نے, صحیح گوشت نہیں کھا رہے. نبی علیہ السلام نے پوچھا انہاں دا کی معاملہ ہے؟ تے نبی علیہ السلام نو دسیا گیا اے زانی مرد نے زانی عورتاں نے, او مرد جڑے اپنی حلال بیویاں چھڑ کے غیراں دے ہاں حرام عورتاں دے ہاں راتاں گزارنے والے, اے ایسیاں بیبیاں نے جڑیاں اپنے حلال مرد چھڑ کے غیر مردہ دے ہاں راتاں گزارنے والے, اے انہاں دی سزا ہے. یعنی صحیح سلامت گوشت نہیں کھا رہا بلکہ بدبودار سڑیا گلیا گوشت کھا رہے نے. اے نبی علیہ السلام نے معراج دی رات ماجرا دیکھے ہے. آپ علیہ السلام نو دسیا گیا او نوجوان جو تسی درخت دی جڑ دے قریب دیکھے ہے او سیدنا ابراہیم علیہ السلام سن, اور انہاں دے آس پاس جڑے بچے سن او لوگاں دے بچے جو بچپن دے اندر فوت ہو گئے. نبی علیہ السلام نے ایسے بچیاں دے بارے فرمایا آپ علیہ السلام نے کل مولود یولد علی الفطرہ فابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ. آپ علیہ السلام نے فرمایا ہر بچہ پیدا ہونے والا فطرت اسلام تے پیدا ہوتا ہے, چاہے مسلمان دے گھر وچ پیدا ہوئے چاہے کسی کافر یہودی مجوسی دے گھر اندر پیدا ہوئے, ہر پیدا ہونے والا بچہ فطرت اسلام تے پیدا ہوتا ہے. پھر جس طرح اندے والدین ہوندے نے اپنے بچے نو اسی طرح دا بنا دیندے نے. اگر مسلمان نے انہاں دے بچے مسلمان ہو جاندے نے, اگر یہودی نے عیسائی نے مجوسی نے پھر اسی طرح بچے بھی یہودی عیسائی مجوسی بن جاندے نے. نبی علیہ السلام نے او بچے
جو بچپن دے اندر فوت ہو جان، چاہے مسلمانہ دے نے چاہے کافران دے نے، آپ علیہ السلام نے فرمایا او جنتی نے، بلکہ انہوں نے جنت دیاں چڑیاں آکھیا آپ علیہ السلام نے۔ تے نبی علیہ السلام نے دسیا گیا او سیدنا ابراہیم پیغمبر نے انہاں دے آس پاس جڑے بچے نے اے لوگاں دے بچے نے جڑے بچپن دے اندر فوت ہو گئے نے۔ پھر آپ علیہ السلام نے دسیا گیا اس درخت دے قریب جڑا بندہ آگ نو جلا رہا ہے او جہنم دا دروغا، اللہ اللہ جہنم دا دربان فرشتہ ہے جو آگ نو جلا رہا ہے۔ پھر آپ علیہ السلام نے دسیا گیا او پہلا مکان جدے اندر تسی داخل ہوئے ہو او عام مومنہ دا گھر ہے، عام مومنہ دا او مکان ہے، اونا دا او کمرہ ہے جدے اندر جوان اور بوڑے مرد عورتاں بچے سارے ہی داخل نے۔ پھر آپ علیہ السلام نے دسیا گیا دوسرا کمرہ جدے اندر توانو داخل کیتا گیا ہے او شہداء دا گھر ہے، او شہداء دا کمرہ ہے، او لوگ جنہاں نے اپنی جاناں نو اللہ دے رستے دے اندر قربان کر دیتا ہے۔ آپ علیہ السلام فرماندے نے پہلے کمرے نالوں دوسرا کمرہ خوبصورتی دے اندر زیادہ ہے۔ پھر نبی علیہ السلام نو انہاں دوواں بندیاں نے کہا ذرا تسی افق دی طرف دیکھو، آسمان دی طرف دیکھو، بلندی دی طرف دیکھو۔ آپ علیہ السلام نے اوپر دیکھیا، آقا فرماندے نے ایک بادل نما سفید بادل نما مینوں ایک ٹکڑا نظر آیا ہے۔ اے دونوں آدمی مینوں کہن لگے اے تواڈی رہائش گاہ ہے جدے اندر تسی داخل ہوو گے۔ آقا فرماندے نے پھر مینوں چھڈو میں اپنی رہائش گاہ دے اندر چلا جاواں۔ اے دونوں آدمی کہن لگے حالے تہاڈی عمر باقی ہے، حالے تسی داخل نہیں ہو سکتے، جدو عمر پوری ہو جائے گی پھر تسی اپنے اس محل دے اندر اپنی رہائش گاہ دے اندر داخل ہو جاؤ گے۔ پھر انہاں بندیاں نے اپنا بھی تعارف کرایا، وہ ایک کہن لگا میں جبریل ہاں، تے دوسرے طرف اشارہ کیتا میرے نال میکائیل نے، یعنی اپنا تعارف کرایا۔ اے جبریل سن، میکائیل سن جنہاں نے پیارے پیغمبر علیہ السلام نو اے مناظر دکھائے خواب دے اندر، اور نبی دا خواب سچا ہوندا ہے، سچا ہوندا ہے، وحی الہی ہوندا ہے، اللہ اللہ اے دے اندر کوئی شک نہیں کیتا جا سکدا۔ تو اس لمبی حدیث دے اندر کل 7 باتاں سانو معلوم ہوئیاں، 7 باتاں لمبی حدیث دے اندر۔ آپ علیہ السلام نے جھوٹے بندے دا انجام بد دیکھیا، پیارے پیغمبر علیہ السلام نے قرآن اور نماز تو غافل بندے دا انجام بد دیکھیا، پیارے پیغمبر نے اپنے اس خواب دے اندر زانی مرد اور زانی عورتاں دا انجام بد دیکھیا، پیارے پیغمبر علیہ السلام نے اپنے اس خواب دے اندر سود کھانے والے دا انجام بد دیکھیا۔ آپ علیہ السلام نو دسیا گیا انہاں نو انہاں سزاواں دے اندر مبتلا کیتا گیا ہے اور قیامت دے دن تک انہاں نو اے سزا ملدی رہے گی۔ پھر نبی علیہ السلام نو اسے خواب دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دکھائے گئے اور اسی طرح بچے جنتی دکھائے گئے۔ آپ علیہ السلام نو عام مومنہ دے گھر دکھائے گئے، مجاہدین او جو اللہ دے رستے شہید ہونے والے انہاں دے محل دکھائے گئے، اور حتیٰ کہ خود پیارے پیغمبر علیہ السلام نے اپنی رہائش گاہ نو دیکھیا، نبی علیہ السلام نے اپنا محل دیکھیا، اپنا بندلہ، اپنی کوٹھی، اللہ اللہ جدا مالک القیامت دے دن اللہ رب العالمین نبی پاک علیہ السلام نو بنان گے۔ آقا علیہ السلام نے 7 چیزاں معلوم کیتیاں اس حدیث دے وچوں، 7 باتاں دا سانو پتہ چل رہا ہے اس حدیث دے وچوں۔ سب تو پہلی چیز جو آپ نے دیکھی وہ کیا ہے؟ جھوٹے بندے دا انجام دیکھیا، آپ نے جھوٹ دا گناہ دیکھیا۔ آج اسی کلمہ بھی پڑھنے ہم لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسی کلمہ بھی پڑھی جانے ہم، نماز بھی پڑھی جانے ہم، میاں سی قرآن بھی پڑھی جانے ہم، اپنے آپ نو مومن بھی کہنے ہاں تے جھوٹ بھی بولی جانے ہاں، حالانکہ پیارے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों पूछया गया। मुअत्ता इमाम मालिक दे अंदर हदीस मौजूद है। आप अलैहिस्सलाम कोलों पूछया गया आयाकूनुल मुमिनु जबानन, प्यारे पैगंबर अलैहिस्सलाम जी क्या मोमिन बंदा बुज़दिल हो सकता है, डरपोक हो सकता है? आप अलैहिस्सलाम ने फरमाया हाँ हाँ, मोमिन बंदा बुज़दिल हो सकता है, डरपोक हो सकता है। फिर पूछा गया आयाकूनुल मुमिनु बखीलन, क्या मोमिन बंदा बखील हो सकता है? नबी अलैहिस्सलाम ने फरमाया हाँ हाँ, मोमिन बंदा बखील भी हो सकता है। फिर पूछा गया आयाकूनुल मुमिनु कज़्ज़ाबन, क्या मोमिन बंदा झूठा हो सकता है? नबी अलैहिस्सलाम ने फरमाया ला ला, आपने फरमाया मोमिन झूठा नहीं हो सकता, बुज़दिल हो सकता है, मोमिन कंजूस हो सकता है, बखील हो सकता है, लेकिन आपने फरमाया झूठा नहीं हो सकता। अज असी अपने आप को मोमिन भी आने और झूठ भी बोली जा रहे हैं। साड़ी कोई गुफ्तगू झूठ तो खाली नहीं होती। जिस पैगंबर दा सी कलमा पढ़िया उन्हां दी सारी जिंदगी का मुताला करके देख लो, सारी जिंदगी दे विचों तुहानू एक झूठ भी नहीं मिलेगा। असी उस सच्चे नबी दा कलमा पढ़िया। आका अलैहिस्सलाम हाले नबूवत दा ऐलान नहीं किया, आपनू सादक और अमीन दा लकब पहले ही दिता गया सी। असी उस सच्चे नबी दे उम्मती हां। मेरे तुहाडे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों एक बंदा झूठ बोलदा है, रहमत दा फरिश्ता इहदे झूठ दी बदबू तो 1 मील दूर चला जाता है। बंदा झूठ बोलदा है, इहदे झूठ दी बदबू इन्नी को है कि रहमत दा फरिश्ता 1 मील तक उस बंदे तो दूर चला जाता है। आप अलैहिस्सलातु वस्सलाम ने ना एक हदीस विच फरमाया कि मुनाफिक दियां निशानियां, कुछ मुनाफिक दियां निशानियां बयान कीतियां। आयतुल मुनाफिकी सलासुन, फरमाया मुनाफिक दियां 3 निशानियां ने, और इन्हां तिन्हां चों एक पता केड़ी बयान की थी? आपने फरमाया इदा हद्दसा काज़िब, कि जदों भी बोलेगा झूठ बोलेगा, जदों बोलेगा झूठ बोलेगा। आज मुसलमान ने कलमा पढ़ने वाले ने, लेकिन आंदे ने मौली साहब तुसी की गल्लां करदे हो, झूठ तो बगैर भी भला कारोबार हो सकता है। जे झूठ ना बोलिए असी अपनी चीज को किवें फरोख्त कर सकते हैं? ये जनाब झूठ पे मबनी गुफ्तगू करके अपनी चीज दियां झूठियां तारीफा करके अपनी चीज को बेच रहा है, और खाम खा अपने हलाल पैसे के अंदर हराम शामिल कर रहे हैं। इस वास्ते आपने फरमाया मोमिन झूठा नहीं हो सकता। प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इय्याकुम वल काज़िब फ़इन्नल काज़िबा यहदी इलल फुजूर। आका फरमाते ने झूठ को लो बचो, झूठ को लो अपने आप को महफूज कर लो, अपने आप को बचा लो, क्योंकि जिहड़ा बंदा झूठ बोलदा है, झूठ बोलना गुनाह है। आप अलैहिस्सलाम ने फरमाया ए गुनाह जहन्नम दी तरफे ले जाएगा। झूठ बोलना गुनाह है, ए गुनाह इंसान नो जहन्नम दी तरफे ले जाएगा। हत्ता कि आदमी झूठ बोलता रहता है, झूठ बोलता रहता है, और झूठ ते मबनी गुफ्तगू करता रहता है, झूठ तलाश करता रहता है। आका अलैहिस्सलाम ने फरमाया हत्ता युक्तबा इंदल्लाहि कज़्ज़ाबन, हत्ता कि अल्लाह दे हाँ एक कज़्ज़ाब लिखिया जाता है, एक झूठा लिखिया जाता है, अल्लाह दे हाँ झूठा लिखिया जाता है। आओ मैं तुहानू एक वाकया सुनावा। मेरे तुहाडे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप अलैहिस्सलातु वस्सलाम को एक आने वाला आया ते आके अर्ज करदा है महबूब सोनिया मेरे अंदर कई गुनाह ने। चंद एक दी वजाहत भी कर दी है। अल्लाह दे नबी मैं शराब पीन दा आदी हां, शराबी बंदा, शराबी बंदा। अल्लाह दे नबी जी मैं जानी बंदा, जिना करने वाला वां। अल्लाह दे नबी अलैहिस्सलाम जी मैं झूठा भी हाँ, झूठ भी बोलना।
مینوں چوری دی بھی عادت ہے، اپنے 3-4 گناہ گنا دیتے تے کہن لگا اللہ دے نبی جی اگر تسی کہو میں تواڈے کہن تے ایک چھڑ سکنا، ایک ایک کر کے چھڑ سکنا، اکے واری سارے نہیں چھڑ سکدا۔ نبی علیہ السلام نے فرمایا چل پھر تو جھوٹ چھڑ دے۔ اور جڑا نبی ہوندا ہے سمجھ بوجھ دا بادشاہ ہوندا ہے، فہم دا بادشاہ ہوندا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا جھوٹ چھڑ دے، وعدہ کر لے اج تو بعد جھوٹ نہیں بولنا۔ انہیں وعدہ کر لیا ہے اج تو بعد جھوٹ نہیں بولاں گا، وعدہ کر کے واپس چلا جاندا ہے۔ رات پہ جاندی ہے، اس بندے دا دل کردا ہے حسب عادت حسب معمول میں شراب پینا وا، انج گلاس بھریا ہے شراب پین واسطے، اللہ اللہ تے دل وچ بات فوراً آ جاندی ہے جے میں شراب پی لئی اللہ دے نبی علیہ السلام کول جاواں گا، آقا علیہ السلام نے پوچھنا ہے تے جے میں کہہ دیتا میں شراب نہیں پیتی تے جھوٹ بچ جائے گا، تے جے میں کہہ دیتا کہ ہاں پیتی ہے پھر مینوں دی سزا ملے گی، حد لگ جائے گی شراب پین دی۔ اس نے شراب پین دا ارادہ ترک کر دیتا۔ پھر رات دا ٹائم ہے، دل وچ ارادہ بنیا برائی کرن دا، اور خیال او ہوئی ہے اگر کل نبی علیہ السلام کو جاواں گا آپ نے پوچھنا ہے تے جے میں مکر گیا پھر وعدہ خلافی ہو جائے گی، جے میں حقیقت دس دیتی زنا دی مینوں حد لگ جائے گی۔ انہیں برائی دا ارادہ بھی ترک کر دیتا۔ ادھی کو رات دا ٹائم ہویا، ایدا دل کردا ہے چلو نکلنا چوری واسطے، لیکن دل وچ پھر وہ بات آ گئی۔ اللہ دے نبی علیہ السلام نے پوچھ لیا جے میں انکار کر دیتا جھوٹ ہو جائے گا، وعدہ خلافی ہو جائے گی، تے جے میں سچ سچ دس دیتا چوری دی حد لگ جائے گی، سزا مل جائے گی، چوری دا ارادہ بھی چھڑ دیتا۔ صبح صبح ویلے اللہ دے نبی علیہ السلام کول دوڑیا دوڑیا آیا، آکے آندا اللہ دے نبی جی تسی مینوں ایسا کم دسیا ہے، تسی جھوٹ چھڈن دا مینوں کیا ہے، میں جھوٹ چھڈیا ہے، اللہ نے دوسرے گناہ بھی چھڑا دیتے نے۔ جھوٹ چھڈن دی برکت نال، جھوٹ ترک کرم دی برکت نال اللہ رب العالمین نے جڑے دوسرے گناہ سی، میں زانی سا، شرابی سا، چور سا، اے سارے گناہ جڑے نے میرے کو جھوٹ چھڈن دی وجہ تو چھٹ گئے۔ اللہ اللہ نبی علیہ السلام نے اے جو سزا دیکھی نا اس خواب دے اندر جس آدمی نو مل رہی سی، اے جھوٹ کیسا ہے، آپ علیہ السلام نے جو سزا دیکھی آدمی نو مل رہی ہے آج دے حساب نال اگر حساب لگایا جائے اے ایسا جھوٹ ہے جو ناولاں والا جھوٹ ہے، افسانیاں والا جھوٹ ہے، فلماں والا جھوٹ ہے، ڈرامیاں تے لطیفیاں والا جھوٹ ہے، کیونکہ آپ علیہ السلام نو دسیا گیا اے ایسا بندہ ہے اے جھوٹ بولدا سی، ایندا جھوٹ آفاق تے پھیلایا جاندا سی، لوگاں دے اندر ایندا جھوٹ پھیل جاندا سی۔ اللہ اللہ تو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جھوٹے بندے دا انجام خواب وچ دیکھے آئے، اور آپ علیہ السلام نے فرمایا اس بندے واسطے ہلاکت ہے، اس بندے واسطے ہلاکت ہے۔ 3 مرتبہ فرمایا اس بندے واسطے ہلاکت ہے جڑا بندہ جھوٹ بولدا ہے لوگاں نو ہنسان دی خاطر۔ ڈرامیاں چ کی ہوندا ہے جھوٹ بولیا جاندا ہے تاکہ لوگ ہسن، مسکران، کیا لگان۔ فرمایا اس بندے واسطے ہلاکت ہے، تباہی ہے، بربادی ہے جڑا بندہ جھوٹ بولدا ہے صرف لوگاں نو انسان دی خاطر۔ اللہ اللہ میں دعا کرنا اللہ سانو اس گناہ تو محفوظ فرمائے۔ تو میرے تواڈے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے اس بندے دا بھی انجام ویکھیا جڑا قرآن پڑھ کے، قرآن یاد کر کے پھر قرآن نو بھلا دیندا ہے، وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ تے فرضی نماز تو ستا رہندا ہے۔ ان دا انجام بد دیکھیا اج برادریاں دے اندر نا، اج لوگاں دے اندر، معاشرے دے اندر اے بات عام ہے، اس چیز دا رجحان لوگاں دے اندر ہے وے کہ لوگ اپنے بچیاں نو حافظ بناندے نے، قاری بناندے نے، تے بنانا چاہیے، بڑا اجر والا کام ہے۔ نبی علیہ السلام نے فرمایا حافظ دے والدین نو کل قیامت دے دن ایسا تاج پہنایا جائے گا
جن دی روشنی چاند تے سورج جیسی ہوئے گی. لوگ دیکھ کے رشک کرن گے اے کیڑا ٹولا ہے, اے کیڑی جماعت ہے جنہاں نو اے اعزاز مل گیا ہے, اے شہید نے, شہداء نے, یا کہ انبیاء دی جماعت ہے. دسیا جائے گا اے او لوگ نے جنہاں دیاں اولاداں نے حفظ کیتا سی. اے والدین نو اج اے مقام اور اجر ملیا, اللہ سونے تے تاج پہنان گے. اور ایتھے ہی بس نہیں, جڑا حافظ قرآن ہوئے گا اللہ انہوں کی مقام دیں گے. اللہ فرمان گے 10 بندے جنہ دے چلان جہنم دی طرف ہو چکے نے, جنہ دے نام لکھے جا چکے نے کہ اے بندے جہنمی نے, آج تو اونا دی سفارش کر دے, میں تیری سفارش من کے انہاں نو جنت دے دیواں گا. اور حافظ قرآن دا مقام کل قیامت دن کی ہوئے گا. اللہ فرمان گے حافظ قرآن نو شروع تو قرآن پڑھنا شروع کر دے تے والناس دی سین تک پڑھدا جا تے جنت وچ اپنے درجے چڑھدا جا. اللہ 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 اے مقام ہے. اج برادریاں دی اندر لوگاں دے اندر اے رجحان ہے کہ اپنی اولاداں نو حافظ بناندے نے, قاری بناندے نے. بنانا چاہیے, بڑا اجر و ثواب والا, بڑے مقام والا یہ عمل ہے. لیکن کئی والدین اپنی اولاد دی تربیت نہیں کر دے. حفظ کر لیا, دل وچ قرآن یاد ہے, قرآن یعنی حفظ کیتا ہویا ہے, انج حافظ ہے, لیبل لگ چکیا ہے کہ حافظ قرآن ہے, لیکن ہے بے نماز. کینو حافظ قرآن ہے تے نبی دی سنت نو ترک کرنے والا ہے, کینو حافظ قرآن ہے سنت مڈانے والا ہے, سنت نو قتل کرنے والا ہے. کینو حافظ قرآن ہے سارا دن فلمہ ویندا ہے, ڈرامے ویندا ہے, VCR ویندا ہے, ٹی وی ویندا ہے. کینو حافظ قرآن ہے کناں دے اندر لپیاں لئیاں نے, ٹوٹیاں کناں دے اندر لئیاں نے, سارا دن گانے سندا ہے, وارا پھردا ہے. کینو حافظ قرآن ہے اے اندی زبان گندی ہے, گالیاں بکدا ہے. کینو حافظ قرآن ہے لیکن اندا دل گندا ہے, دل میلا ہے. کینو حافظ قرآن ہے سارے کم برے کیتی جا رہے آئے. اللہ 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 میں تو انو دعوت فکر دیواں گا. نبی پاک علیہ السلام نے ایسے بندے دا انجام بد دیکھیا جن نے قرآن یاد کیتا تے پھر انہوں پلا دیتا. خدا را اگر بندہ قرآن حفظ کرے پھر اس نو یاد کرے, یاد کرن دی کوشش کرے. صرف حفظ کر لینا ہی بڑا کم نہیں, بلکہ حفظ کر کے انہوں سنبھالنا, یاد رکھنا, او دے مطابق عمل کرنا بہت بڑا اجر و ثواب والا کام ہے. اور فرمایا وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ اے ایسا بندہ جڑا فرضی نماز تو ستا رہندا. آج دیکھو لوگاں دے اندر چل پھر کے, اس معاشرے تے چل پھر کے دیکھو, محلیاں دے محلے بے نماز نظر آن گے. آج دیکھو لوگاں دے اندر چل پھر کے گھراں دے گھر بے نماز نظر آن گے. والدین اگر پڑھ دینے تے اولاد نہیں پڑھ دی, جے اولاد چو کوئی پڑھ دے تے والدین نہیں نماز پڑھ دے. اللہ مینوں تو آنو قرآن نال محبت کرن دی توفیق عطا فرمائے. اللہ مینوں تو آنو 5 وقت دا پکا سچا نمازی بنائے. اللہ اللہ آؤ نا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. آقا فرماندے نے اللہ کئی قوماں نو اس قرآن دی وجہ تو بلندیاں دے دین گے تے کئی قوماں نو اللہ پسے پشت ڈال دین گے. جویں انہاں نے قرآن نو کنڈ کی تھی اللہ رب العالمین انہاں نو بھی بھلا دین گے. آؤ میں دعوت فکر دینا کہ ثابتی افضل اعلی نعمت کارن اہل ایمان, سب تھی افضل اعلی نعمت کارن اہل ایمان. ایک قرآن محمد دجا تے سرور دوہاں جہان تے جس نو دوویں اے ہاتھ آئیاں انہیں پائیاں سب بلائیاں. اینا
दुआं दा दामन फड़िया रहमत जड़ियां लाइयां जो कुरान हदीस ते अमल करन ओ दो ही जहानी तारे जो कुरान हदीस ते अमल करन ओ दो ही जहानी तारे जो करन खिलाफ कुरान हदीसों ते बख्तो ना दे मारे। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अंजामे बद देखिया। आप अलैहिस्सलाम ने किदा अंजामे बद देखिया है? बदकार मर्दां दा अंजामे बद देखिया है। और ए बदकारी अगर कोई बंदा जिना दा इर्तिकाब शादीशुदा हो के करदा है ते दुनिया दे एतबार नाल ओदी सजा किया है। नबी अलैहिस्सलाम ने फरमाया ओनू पत्थर मार मार के रजम कर दिता जाए, संगसार कर दिता जाए। और इसी तरह अगर कोई गैर शादीशुदा बुराई दा इर्तिकाब करे, जिना दा इर्तिकाब करदा है, तो आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उन्हें 100 कोड़ा मारिया जाए, 100 दुर्रा मारिया जाए, ते 1 साल वास्ते जला वतन कर दिता जाए, मुल्क बदर कर दिता जाए, मुल्क चो कट दिता जाए। आज मैं हैरान होना वा और अफसोस सद अफसोस नाले बात कहांगा, जिस मुल्क के अंदर असी रह रहे हैं इस मुल्क नू कलमे दी बुनियाद ते हासिल किया गया। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह इस मुल्क नू कलमे दी बुनियाद ते हासिल किया गया। और इस मुल्क के अंदर कैसा निजाम बन चुका है और इस मुल्क के अंदर लोगों का हाल की है। जगह जगह बुराई दे अड्डे खुले ने कि नहीं, और यानी फहाशी दे जगह जगह अड्डे खुले ने। और इसे तरह अपने नफ्स नू फरोख्त करन दे जनाब जगह जगह ते अड्डे खुले हुए ने। है मुल्क मुल्के पाकिस्तान जिन्हों कलमा ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते हासिल किया गया, लेकिन इहदे अंदर ये सब कुछ हो रहा है, तो फिर दूसरे मुल्कों के अंदर तो इस तो बढ़ के होएगा। इस गुनाह नू रोकिया जा सकता है, इहदे ते कंट्रोल किया जा सकता है। किंज किया जा सकता है? ये बुराई दे जड़े शरीयत ने दरवाजे बंद किए ने, रास्ते बंद किए ने, अगर इन्हों बंद किया जाए तो इस बुराई ते काबू पाया जा सकता है, कंट्रोल किया जा सकता है। और की ने मर्दो जन का इख्तिलात जड़ा है ये इस बुराई का एक दरवाजा और रास्ता है। और बेपर्दगी इस बुराई का दरवाजा और रास्ता है। नजर की हिफाजत ना करना, बद नजरी, नजर की आवारगी इस गुनाह का जरिया है। और इसे तरह नबी अलैहिस्सलाम ने अकेली औरत नू सफर करन तो मना फरमाया, अकेली औरत नू सफर करन तो मना फरमाया। ये सारे बुराई के दरवाजे ने, अगर इन्हों बंद किया जाए, इहदे ते कंट्रोल किया जा सकता है। अल्लाह के कुरान का मुताला करो तो पता चलता है अल्लाह ने कुरान च ऐलान फरमाया तो किस तरह अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया वला तकरबुज़ ज़िना इन्नहु कान फाहिशा व साअ सबीला। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया बुराई दे करीब भी ना जाओ। ये नहीं हुक्म दिता कि बुराई ना करो, बल्कि फरमाया बुराई दे करीब भी ना जाओ। ऐसे रास्ते के जिन्हां दी वजह तो इंसान एक काम बुराई वाला कर सकता है, फरमाया कि ओदे करीब भी ना जाओ। बेपर्दगी इस बुराई का दरवाजा है, नजर दी वारगी इस बुराई का दरवाजा है। और इसी तरह मर्दो जन का इख्तिलात ये बुराई का दरवाजा है। अकेली औरत का सफर करना इस बुराई का ये दरवाजा बयान किया गया है। जो अकेली औरत सफर करेगी शैतान उसनों फिसलाएगा, इस गुनाह के अंदर मुबतला करने की कोशिश करेगा। अज इस माशरे ते टीवी ने, VCR ने, नेट ने, केबल ने मुस्लिम माशरा तबाह बर्बाद करके रख दिता है। इस वास्ते अज गरीब लोग क्यों परेशान ने? आज शादियां महंगियां हो गई, जिना सस्ता हो गया, शादी महंगी हो चुकी है, इन्ने इन्ने रस्मो रवाज शादियों के अंदर डाले गए, गरीब बंदा परेशान हो जाता है। अज मैं किस तरह अपन बच्चियां की शादी करा और किस तरह इन्हों के फर्ज को अदा करा? अज शादियां महंगियां,
برائی زنا سستے ہو گئے، اسی قرآن تے غور کریے، نبی علیہ الصلوۃ والسلام دے اے فرامین تے غور کریے تو اے دے تے کنٹرول کیتا جا سکدا ہے۔ آؤ میرے تواڈے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے انجام بد دیکھیا ہے بدکار مرداں دا، اور اسی طرح پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انجام بد دیکھیا ہے سود کھانے والے دا۔ اللہ رب العالمین نے قرآن وچ اعلان فرمایا اے سود والا گناہ اس قدر سنگین گناہ ہے، اے جرم اس قدر سنگین جرم ہے، اللہ نے قرآن وچ جتنی سخت دی وعید بیان فرمائی ہے اور کسے گناہ دی اس قدر سخت وعید نہیں بیان فرمائی۔ اللہ فرماندے نے اگر تسی سود تو باز نہیں آندے تے پھر تسی اللہ تے اللہ دے رسول نال اعلان جنگ واسطے تیار ہو جاؤ۔ بڑے بڑے گناہ نے، کبیرہ اور بھی بڑے گناہ نے، لیکن اتنی سخت وعید اس قسم دیاں باتاں اللہ نے کسی اور گناہ دے متعلق نہیں کہیاں جنی سخت بات جتنی سخت وعید سود دے متعلق کہی ہے۔ فرمایا اگر تسی اس تو بعد نہیں آندے اللہ تے اللہ دے رسول نال اعلان جنگ واسطے تیار ہو جاؤ۔ رب العالمین نے فرمایا کل قیامت دے دن سود کھانے والا بندہ انج بے ہوش پاگل تے بولا نظر آئے گا۔ اللہ اللہ اللہ۔ اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک نے لعنت فرمائی ہے سود کھانے والے تے بھی، نبی علیہ السلام نے سود کھلانے والے تے بھی آپ نے لعنت فرمائی ہے۔ اے دے لکھن والے جڑے دو گواہ نے نبی علیہ السلام نے انہاں تے بھی لعنت فرمائی ہے، اور اسی طرح لکھن والا، گواہی دینے والا، کھانے کھلانے والا، چار بندیاں نو شمار کیتا گیا۔ فرمایا ہم سواؤن، اے سارے دے سارے گناہ دے اندر برابر نے۔ اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اس حدیث تے غور کرو۔ فرمایا جڑا بندہ سود دا ایک درم یا ایک روپیہ، فرمایا جڑا جانتے بوجھتے ہوئے ایک درم، ایک دینار، ایک روپیہ سود دا کھائے گا، آپ علیہ السلام نے فرمایا 36 بار زنا کرن تو زیادہ سخت ہے، اس دا گناہ 36 بار زنا کرن تو زیادہ سخت ہے۔ اور آؤ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یہ بھی دسیا ہے کہ سود دے گناہ دے 70 درجے، اور ایک حدیث وچ سود دے گناہ دے 73 درجے آپ علیہ السلام نے فرمایا جڑا سب تو حقیق، سب تو حقیر، خفیف، ہلکا یعنی سب تو چھوٹا درجہ ہے وہ کیا ہے؟ فرمایا این کہ ہر راجل امہ ہو، کہ آدمی ایویں جویں اپنی ماں دے نال نکاح کردا ہے، اپنی ماں دے نال برائی کردا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سود کھانے والے دا انجام میں بد دیکھیا ہے اپنے خواب دے اندر۔ میرے تواڈے محبوب پیغمبر نے اوتے عام مومناں دیاں کوٹھیاں دیکھیاں نے، آپ علیہ الصلوۃ والسلام نے شہداء دیاں کوٹھیاں دیکھیاں، اور آخر تے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی رہائش گاہ نو دیکھیا، اپنا محل دیکھیا۔ اے لمبا خواب، اے دی تفصیل تواڈے سامنے بیان کیتی۔ اے ساریاں باتاں سانو کنے دسیاں نے؟ ساریاں باتاں کنے دسیاں نے؟ محمد مصطفیٰ نے دسیاں نے۔ ساریاں باتاں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیاں نے۔ اور پھر میں اسے واسطے عقیدت کہنا چاہواں گا، محبت اور پیار دے نال کہنا چاہواں گا کہ خدا نو منانا محمد نے دسیا، خدا نو منانا محمد نے دسیا، تے دیدار پانا محمد نے دسیا، بھوکیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا۔
اے بکیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا چھڑے جد لڑائی مشرک دی طرفوں تے کفر نو مٹانا محمد نے دسیا اے کلمے شہادت نو سولی تے چڑھ کے کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم۔ میں دعا کرنا اللہ اپنے قرآن نبی دے فرمان دے مطابق سانو زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔